اللہ کولوں دعا نہیں رہی، اللہ کولوں سوال دی توفیق نہیں رہی، رب کولوں منگن دی توفیق ہی نہیں رہی، پھر کیسا وقت آندا ہے اے بندہ اپنے اس رویے دی وجہ تو جہنمی بن جاندا ہے۔ لہذا اللہ سب کچھ دے وے تے پھر بھی اللہ کولوں منگنا نہیں چھوڑنا، بلکہ اللہ کولوں سوال کردے ہی رہنا ہے۔ صبح بھی سوال، شام نو بھی سوال، اللہ پاک نے سب کچھ دیتا ہے تے پھر بھی اللہ کولوں برکت دا سوال کردے رہو، اللہ پاک کولوں زوال تو بچن دا سوال کردے رہو، اللہ پاک کولوں فقیری تے تنگ دستی دی پناہ منگدے رہو۔ اللہ سانو فقیری تو بچا، اللہ سانو تنگ دستی تو بچا۔ اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ اجیب دعوت الداعی اذا دعان۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، اللہ رب العالمین نے انسان دی پیدائش تو بعد جو آن والے انسان دی زندگی دے حالات اور انسان دی زندگی دیاں کیفیات نے حتیٰ کہ اس دے ذمے جو نفع اور نقصانات نے اللہ پاک نے تقدیر دی صورت دے اندر ہلے اے ماں دے پیٹ دے اندر 4 مہینے دا سی، اللہ پاک نے سب کچھ لکھ دیتا، یہ دا مقدر اور اس کی تقدیر لکھ دی تھی۔ یہ اللہ دا علم ہے، کوئی زور نہیں، کوئی زبردستی نہیں، اللہ پاک نے اپنا علم لکھیا ہے۔ تقدیر دی صورت دے اندر انسان دا اللہ پاک دا علم، انسان دا مقدر لکھیا جا چکا۔ دین اسلام دا مطالعہ کیتا جائے تو 2 ایسیاں چیزاں نے جنہ دی وجہ تو اللہ پاک لکھی ہوئی تقدیر نو ہی تبدیل فرما دے۔ ایک اللہ تعالیٰ دی راہ دے اندر صدقہ کرنا، سخاوت کرنا، اللہ دے راستے تے خرچ کرنا ایک ایسی عظیم نعمت اور عظیم دولت ہے کہ اس دی وجہ تو اللہ پاک بندے دے لکھے ہوئے مقدر نو اپنی رحمت دے نال تبدیل فرما دے۔ اور دوسرے نمبر تے نبی علیہ السلام دی حدیث پاک ہے، آپ نے فرمایا لا يرد الدعاء لا يرد القدر۔ لوگو اللہ دی زمین تے تقدیر نو کوئی بھی چیز روک نہیں سکتی الا دعا، مگر دعا ایسی طاقت ہے، دعا ایسی قوت ہے، دعا ایسی پاور ہے کہ ایک تقدیر دے فیصلے، مقدر دے فیصلے، نصیب دے فیصلے انہوں بھی تبدیل کروا لیں۔ نبی علیہ السلام دی ایک اور حدیث، اور حدیث دی راویہ ماں جی اما عائشہ رضی اللہ تعالی عنہ نے وہ فرما دیا نے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا یغنی حذر من قدر۔ اللہ دی زمین تے اللہ تعالیٰ دی لکھی ہوئی تقدیر تو کوئی بھی چیز فائدہ نہیں دے دی۔ وَالدُّعَاءُ يَنْفَعُ مِمَّا نَزَلْ وَمِمَّا لَمْ يَنزِلْ۔ لیکن دعا ایک ایسی چیز ہے جیڑی 2 قسم دیاں مصیبتاں دے اندر فائدہ دے دی۔ ایک او مصیبتاں مِمَّا نَزَلْ جیڑیاں انسان تے نازل ہو چکیاں نے، آ چکیاں نے،
پریشانیاں دکھ مصیبتاں انسان تے آ چکے نے، دعا دی وجہ تو آ چکیاں ہوئیاں مصیبتاں اندر بھی فائدہ ملتا، وَمِمَّا لَمْ يَنزِلْ، اور ایسیاں مصیبتاں جڑیاں ہلے تک آسمان تو نازل نہیں ہوئیاں، دعا دی وجہ تو انہاں مصیبتاں دے اندر بھی اللہ رب العالمین تخفیف کر دیندہ ہے، ختم کر دیندہ ہے، وہ مصیبتاں ٹال دیندہ ہے۔ کیڑی شے دی وجہ تو؟ دعا دی وجہ۔ سوال پیدا ہوندہ ہے جڑی مصیبت آ گئی ہے، جڑا دکھ آ گیا ہے، جڑی پریشانی آ گئی ہے، او دے اندر فائدہ کس طرح ہوئے گا؟ او تے آ گیا دکھ، او تے پریشانی آ گئی ہے، جڑے دکھ آ جاندے نے نا، جڑیاں پریشانیاں آ جاندیاں نے نا، انہاں دے اندر بھی دعا فائدہ دیندی ہے۔ کس طرح؟ کئی مرتبہ بندے دے دکھ ہوندا ہے، اس دکھ دی وجہ تو بندہ ایک ایسا کفریہ جملہ بولدا ہے کہ زندگی دے کیتے ہوئے سارے عمل اللہ برباد کر دے۔ کئی واری بندے تے کوئی ایسی تکلیف آندی ہے، وہ تکلیف بندہ برداشت نہیں کر سکتا، اس تکلیف نو بندہ اس تے صبر نہیں کر سکتا، اللہ پاک دی ذات دے معاملے ایسا شکوہ کردا ہے، ایسی شکایت کردا ہے، یا ایسا کوئی کام کر بیٹھتا ہے جس کام دی وجہ تو اللہ زندگی دے سارے عمل برباد کر دیندہ ہے۔ مصیبت او سی لیکن اس نالوں ڈبل مصیبت ہے کہ زندگی دے عمل برباد ہو چکے۔ تو جڑا بندہ اللہ کو منگدا رہے، دعاواں کردا رہے، رب تعالیٰ کو سوال کردا رہے، نبی علیہ السلام نے فرمایا آ چکی ہوئی مصیبت دے اندر بھی یہ دعا فائدہ دیندی ہے۔ کیا مطلب؟ جتنی مرضی مصیبت آ گئی ہوئے، دعا دے بدلے دے اندر اللہ پاک شکوے شکایت تو محفوظ فرما کے اس مصیبت دا مقابلہ کرن دی توفیق عطا فرما دے، اس مصیبت نو برداشت کرن دی اللہ توفیق عطا فرما دے۔ لازمی اللہ کو دعا کرے۔ وَمِمَّا لَمْ يَنزِلْ، اور جیڑی مصیبت ہلے آسمان تو نہیں آئی، آسمان تو نہیں آئی، نازل ہونا ہے، دعا اس معاملے جو بھی فائدہ دیں دیئے۔ میں اپنی طرفوں بات کراں تو میں سمجھنا زیادتی ہوئے گی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث تو انہوں سناواں، حدیث دے الفاظ سناواں۔ نبی علیہ السلام نے فرمایا وَأَنَّ الْبَلَاءَ لَا يَنزِلُ، جس وقت آسمان تو مصیبت تے ازمائش کوئی دکھ نازل ہون لگے، اترن لگے، آپ نے فرمایا الدعاء فَيَتَلَقَّاهُ الدُّعَاءُ، پھر زمین تو دعا جاندی ہے، آسمان تو مصیبت آن لگی، پھر سمجھو آسمان تو دکھ تے مصیبت اتر رہی، زمین تو دعا اوپر جا رہی۔ نبی علیہ السلام نے فرمایا فَيَعْتَلِ جَانِي، زمین تو دعا اوپر گئی، آسمان تو دکھ تے مصیبت اس بندے واسطے آ رہا سی، نازل ہو رہی سی مصیبت تے انہیں دعا کر لئیے، اے دعا تے اس مصیبت دا آپس دے اندر ٹکراؤ ہو گیا۔ حدیث دے اندر آندہ ہے فَيَعْتَلِ جَانِي، دعا تے مصیبت آپس ہے گتھم گتھا ہو جاندے نے، گتھم گتھا ہو جاندے نے۔ کتنی دیر تک؟ نبی علیہ السلام نے فرمایا الى یوم القیامہ، الى یوم القیامہ۔ لوگوں آسمان تو مصیبت نازل ہو رہی سی، نازل ہوئی نہیں، بندے نے دعا کر لئیے، اے دعا اتے گئی، آسمان تو آن والی مصیبت میں اس دعا نے پکڑ لیا، گرفتار کر لیا، گتھم گتھا ہو گئیاں، اس نو روک لیا۔ کتنی دیر تک روکیا؟ کل تک، پرسوں تک، چوتھ تک نہیں، الہ یوم القیامہ، قیامت دے دن تک اس دعا نے اس مصیبت نو روکی رکھے ہے۔ کل قیامت والے دن بندے نو پتہ لگے گا اے مصیبت میرے تے ہونی سی، اے پریشانی میرے تے ہونی سی، تے جڑی نہیں آئی نا او دی وجہ میری دعا سی، میں اللہ کو دعا کیتی سی، دعا کرن دی وجہ تو آن والیاں مصیبتاں آسمان تے رک گئیاں۔ اللہ پاک نے انہاں مصیبتاں تے پریشانیاں تو میں محفوظ فرما لیا۔ کریا کرو اللہ کو دعا، کیونکہ یہ دعا ایک ایسی عظیم دولت ہے جیڑی آ چکی ہوئی مصیبت دے اندر بھی فائدہ دیندی ہے تے نازل ہون والیاں مصیبتاں دے اندر بھی فائدہ دیندی ہے۔ اور دعا دے حوالے نال میں کیا تواڈے سامنے عظمت بیان کراں۔ نبی علیہ السلام دی ایک اور بات سنو لوگو، بلکہ قرآن کریم دے تسی انداز دے غور کرو۔ اللہ پاک نے قرآن کریم دے اندر تقریباً 14 جگہ ایسیاں نے جتھے اللہ نے فرمایا یسألونکا، اے میرے نبی، اے بندے آئے نے میرے تے تواڈے کول آ کے سوال کر رہے نے، تواڈے کول آ کے کسی چیز دے بارے پوچھ رہے نے، اللہ نے فرمایا کل، اے میرا پیغمبر تسی جواب دیو انہاں۔ 14 مقامات نے تقریباً
जिथे अल्लाह ने ये आख्या कि मेरे नबी यसअलूना का, मेरे बंदे तुहाडे कोल सवाल कर रहे ने ते इन्हां नूं तुसी जवाब दिओ, क्योंकि सवाल तुहाडे कोल हो रहा है, जवाब भी तुसी दिओ। लेकिन कुरान करीम विच एक मकाम ऐसा है, एक मकाम ऐसा है जिथे अल्लाह फरमांदा है वा इज़ा सअलका इबादी, ऐ मेरे नबी तुहाडे कोल मेरे बंदे आके सवाल करदे ने अन्नी मेरे बारे, मेरे बारे। हुण जवाब तुसा नहीं देना, फ़इन्नी करीब, मैं खुद जवाब दे रहा। पहले तुहाडे कोल सवाल करते रहे मामलात दे बारे, जवाब तुहाडा जिम्मेदारी सी, तुसा देना सी, लेकिन हुण सवाल मेरे बारे होया है, हुण तुसा जवाब नहीं देना बगैर किसी वसीले और वास्ते दे। फ़इन्नी करीब, मैं अपने बंदियां नूं दस रहा कि मैं उन्हां दे करीब हां। उजीबु दावत अद्दाई, ये नहीं फरमाया कि अस्माउ दावत अद्दाई, जदों दुआ करने वाला दुआ करे मैं सुन लेना, सुन लेना, ये नहीं फरमाया। फरमाया उजीबु, मैं कबूल कर लेना दावत अद्दाई, जदों भी कोई दुआ करने वाला दुआ करे। अच्छा फिर एक और अंदाज से गौर करो, कबूलियत दा जिक्र पहले कीता, दुआ दा जिक्र बाद विच कीता। कबूलियत दा जिक्र पहले कीता, हालांकि हकीकत इंज हुंदी है कि बंदा दुआ पहले करदा है ते कबूल बाद विच हुंदी। यानी मैं तुहाडे कोल पानी मंगांगा ते तुसीं दिओगे ना, बोलो ना, पानी मंगांगा, मैं किसी चीज का तुहाडे कोल सवाल करांगा ते तुसीं दिओगे ना। लेकिन अल्लाह पाक ने इत्थे देण दा सवाल, देण दा बात अल्लाह ने पहले कीती है ते सवाल दा जिक्र अल्लाह ने बाद विच कीता है। अल्लाह दसना चाहता है बंदिया तेरे मंगण च देर हो सकती है, मेरे अता करने च कोई देर नहीं, तेरे सवाल करने च देर हो सकती है, मेरे कबूल करने च कोई देर नहीं। उजीबू, मैं कबूल करता हूं दावत दाई, जदों भी कोई दुआ करने वाला मेरे कोल दुआ करे, जदों कोई सवाल करने वाला सवाल करे, जदों भी कोई मंगण वाला मेरे को मंगे। इत्थे अल्लाह ने यह नहीं आख्या कोई नेक बंदा मंगे तो मैं उन्होंने देंगा, कोई बुरा बंदा मंगे तो मैं उन्होंने को नहीं देना, कोई छोटा मंगे तो मैं उन्होंने देंगा, कोई वड्डा मंगे तो मैं उन्होंने को नहीं देना। ये नहीं आख्या कोई अमीर मंगे तो मैं उन्होंने को नहीं देना क्योंकि मैं गरीब नहीं देंगा, नहीं। अल्लाह फरमाता है जो भी दुआ करे, जिस वक्त दुआ करे, जिस जगह दुआ करे, उजीबू, हम सिर्फ सुनते ही नहीं, हम उसकी दुआ को कबूल फरमा लेते हैं, कबूल फरमा लेते। ये अल्लाह दे कुरान दा दुआ दे बारे कितना खूबसूरत अंदाज है लोग, कितना प्यारा अंदाज है लोग। एक और हदीस के अंदर आंदा है नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया लैसा शैउन अकरमु मिन दुआ, लोगो अल्लाह दी जमीन दे उते अल्लाह नु सब तो ज्यादा जेड़ी चीज दी इज्जत अल्लाह करदा है ना, सब तो ज्यादा जेड़ी चीज दी अल्लाह इज्जत करदा है ना, उस चीज दा नाम दुआ है। दुआ नु अल्लाह नहीं मोड़दा, मंगण नु अल्लाह नहीं मोड़दा, सवाल नु अल्लाह नहीं मोड़दा। जिस चीज दे बारे अल्लाह अपने बंदे ते सब तो ज्यादा खुश होंदा है ना, वो दुआ है। बंदा दुआ करे अल्लाह पाक खुश होंदा है, अल्लाह जरूर अता फरमांदा, अल्लाह लाजमी अता फरमांदा। इसलिए सुबह भी अपने रब कोलों दुआवां करो, शाम भी अपने रब कोलों दुआवां करो, दिन दे वक्त भी अपने अल्लाह कोलों दुआवां करया करो, रात दे वक्त भी अपने अल्लाह कोलों दुआवां करया करो, हर हाल विच दुआवां करया करो। खुशी होवे ते फिर भी दुआवां करो, गम होवे ते फिर भी दुआवां करो, सहूलत और आसानी होवे ते फिर भी दुआवां करो, हर किस्म दी नेमत तुहाडे कोल मौजूद होवे ते फिर भी अपने अल्लाह कोलों मंगदे रहो, सवाल करते रहो, दुआवां करते रहो। जे तुहाडे कोलों कख भी ना होवे, कोई सबब ते कोई असबाब ना होवे ना, ते फिर भी अपने अल्लाह कोलों मंगण ना छड्डो, अपने रब कोलों दुआवां करते रहो, क्योंकि दुआवां अल्लाह पाक सिर्फ सुनदा ही नहीं, दुआवां अल्लाह पाक जरूर अपने बंदियां दियां कबूल फरमांदा। और दुआ की कबूलियत के कई एक अंदाज ने। एक अंदाज तो यह वे कि बंदा अल्लाह को जो मंगे अल्लाह फौरी दे देंदा। एक अंदाज ये वे कि बंदे ने अल्लाह पाक को मंगिया कुछ हो रहे, लेकिन ए मुकाबले के अंदर कोई मुसीबत, कोई परेशानी, कोई नुकसान इस बंदे दे मुकद्दर लिखा होया सी, लेकिन अल्लाह पाक वो चीज ते नहीं देंदा, लेकिन अल्लाह इस दुआ की वजह तो वो मुसीबत ते वो टेंशन ते वो परेशानी दूर कर देंदा। एक दुआ की कबूलियत का तीसरा अंदाज ये वे अल्लाह पाक फौरी वो चीज भी नहीं देंदा, दूसरे नंबर ते कोई मुसीबत भी नहीं होंदी जिहड़ी अल्लाह टाल देवे। अल्लाह उस दुआ नू जरिया आखरत बना लेंदा है, अल्लाह उस दुआ नू अपने कोल रख लेंदा है। क़यामत दा दिन होएगा, अल्लाह पाक दी अदालत लगी होएगी, रब्बे करीम पहाड़ां दे बराबर नेकियां बना के इस दुआ दा अजर ते बदला अपने बंदे नू अता फरमाएगा। इस दुआ दी वजह तो अल्लाह जहन्नम तो आजादियां अता फरमा के जन्नत दा दाखला ते जन्नत दी मेहमानियां अता फरमाएगा दुआ दी वजह तो। इसलिए अल्लाह कोलों दुआवां करया करो। रब दुआवां नहीं रद्द करदा, रब दुआवां कबूल करदा है, रब दुआवां रद्द नहीं करदा, अल्लाह दुआवां वापस नहीं भेजदा, बल्कि जितना अपने अल्लाह कोलों तुसी सवाल करोगे अल्लाह अपने बंदे ते उतना ही खुश होंदा।
اس حوالے نال نبی علیہ السلام دی ایک اور بات سنو، پھر میں اپنے موضوع دی اصل جڑی بات تانوں روح سمجھانا چاہنا اس طرف توجہ کرنا۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ، سارے پڑھو بھی درود پاک صلی اللہ ہو۔ ایک فٹ تھوڑا جا آگے ہوندے ہو، ایک فٹ تھوڑا انج ماشاءاللہ، پیچھے نہیں ویکھنا، آگے ہو جاؤ، بندیاں والی جگہ کوئی نہیں، جگہ بن جائے گی، تھوڑا اٹھنا نہیں، بس ایویں بیٹھے ہی آگے ہو جاؤ، جزاک اللہ۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میں نے آج فون آیا ہے رات فلانی جگہ تے تسی تقریر کر کے آئے ہو، اتوں تقریر تو اسی جمعہ پڑھن آندے پے ہاں تے اسی جمعہ سپیشل اس لیے پڑھن، ایک تے نیکی تقوی اے سارا کچھ، لیکن ایک فرمائش بھی ہے ساڈی، او لازمی پوری کرنی ہے۔ نبی پاک دی شان دے اوتے تساں ایک نظم پڑھی ہے، او تساں پوری سنانی ہے، پوری تے نہیں، چلو ایک شعر تانوں سنا دینا۔ زلفیں حسین ہوگی چہرہ کمال ہوگا، زلفیں حسین ہوگی چہرہ کمال ہوگا، کیا خوب مصطفیٰ کا، کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا، محشر میں فکر اپنی ہوگی سبھی کو، لیکن محشر میں فکر اپنی ہوگی سبھی کو، لیکن آقا کو اپنی امت، آقا کو اپنی امت کا ہی خیال ہوگا، زلفیں حسین ہوگی چہرہ کمال ہوگا، کیا خوب مصطفیٰ کا، کیا خوب مصطفیٰ کا حسن و جمال ہوگا۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک، لوگوں نبی پاک نے فرمایا من لم یسأل اللہ، جڑا بندہ اللہ دی زمین تے رہندے ہویاں اپنے اللہ کولوں سوال نہ کرے، اپنے اللہ کولوں دعاواں نہ کرے، اپنے رب کولوں منگے نہ، اپنے رب دے کولوں بھیک نہ منگے، اپنے رب دا فقیر نہ بنے، اپنے اللہ دے کولوں دعاواں نہ کرے، یغضب علیہ، اللہ پاک ایسے بندے تے ناراض ہو جاندے، اللہ پاک ایسے بندے نال غصے ہو جاندے، نہ منگن والیاں نال اللہ غصے ہو جاندے، سوال نہ کرن والیاں نال اللہ غصے ہو جاندے۔ ایتھے تے کسے بندے کول زیادہ واری سوال کرو تے او غصے ہو جاندے، زیادہ واری منگو تے او غصے ہو جاندے، لیکن میرے اللہ کولوں نہ منگو تے او غصے ہو جاندے۔ لہذا اللہ پاک کولوں روزانہ سوال کریا کرو، دنے راتی سوال کریا کرو، خوشی غمی اندر سوال کریا کرو، آسانی اور تنگی دے اندر ہر حال دے اندر اپنے اللہ کولوں منگیا کرو تے سوال کریا کرو، اپنے اللہ کولوں دعاواں کریا کرو۔ لوگو سنو جڑا پیغام میں تواڈے سامنے پیش کرنا چاہنا، عام طور تے ساڈے معاشرے دے اندر دو قسم دے لوگ غلطی دے اندر موجود نے، دعا دے معاملے دے اندر لاشعوری طور تے دو قسم دے لوگ نے جڑے غلطی چاہ چکے نے۔ پہلی قسم دے او لوگ جڑے دعا نہیں منگدے اللہ کول، کیوں نہیں منگدے؟ آندے منگنی پیندی نہیں، منگن دی ضرورت ہی نہیں، اللہ نے دے یہ نہ چھڑے ہے، مال ہی اتنا مل گیا ہے، دولت ہی اتنی مل گئی ہے، زمینہ بھی بے بہا، کاروبار بھی بہت اچھا، بزنس بھی بہترین قسم دا، میرے کول بینک بیلنس بھی موجود ہے، مال و دولت موجود ہے، منگن دی ضرورت ہی نہیں پیندی، اللہ پاک نے اتنا کو نواز دیتے ہیں، بیماریاں بھی نہیں ہوندیاں گھر دے اندر، اولاد بھی اللہ پاک نے تابعدار عطا فرمائی ہے، لہٰذا میں نو منگن دی ضرورت ہی نہیں پیندی، اس لئی میں سوال نہیں کردا، اس لئی نہیں میں منگدا، یا او منگے بھی صحیح تے پھر او تڑپ نہیں ہوندی، او چاہت نہیں ہوندی، او فکر نہیں ہوندی، او عاجزی نہیں ہوندی، او انکساری نہیں ہوندی۔ کیوں؟ آندا میرے کول تے سب کچھ موجود ہے، کی منگا ہونا اللہ؟
کی منگا لگ میرے کو تے اولاد بھی ہے رزق بھی ہے روزی بھی ہے سب کچھ موجود ہے میں منگا کی جے انہوں آکھو نا دعا کر کدی کلیاں بوے بھی صحیح تے پھر او تڑپ نہیں رہندی او چاہت نہیں ہوندی منگدا ہے لیکن بس او فارمیلٹی دے طور تے دعا کردا ہے او آجزی تے انکساری نہیں ہوندی لوگو جڑا بندہ نعمتاں ہون دے بعد اللہ دے طرفوں سب کچھ مل جان دے بعد اللہ کولوں سوال کرنا چھڈ دے وے اللہ کولوں منگنا چھڈ دے وے اللہ پاک نے ایسے بندے نو قرآن کریم دے اندر متکبر آکھیا ہے اللہ پاک نے ایسے بندے نو اور ایسے رویے نو تکبر والا رویہ آکھیا ہے گھٹیا رویہ آکھیا ہے اللہ پاک نے ایسے رویے دی قرآن کریم دے اندر مذمت کیتی ہے اللہ فرماندا ہے ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین جنہوں اسی مال و دولت دے دئیے جنہوں اسی پیسہ دے دئیے جنہوں اسی دنیا دے دولتاں دے دئیے دنیا دے نعمتاں دے خزانے دے دئیے تے پھر جدوں سب کچھ مل جائے ساڈے کولوں سوال کرنا چھڈ دیندا ہے ساڈے کولوں منگنا چھڈ دیندا ہے ساڈے اگے جھکنا چھڈ دیندا ہے او عاجزی تے انکساری ختم ہو جاندی ہے آکڑ تے غرور تے تکبر آ جاندا ہے اللہ فرماندا ہے جس بندے دے اندر اے چیزاں آ جان جڑے بندے دے اندر اے چیزاں آ جان سیدخلون جہنم داخرین جھکاؤ نہیں رہا اللہ کولوں دعا نہیں رہی اللہ کولوں سوال دی توفیق نہیں رہی رب کولوں منگن دی توفیق ہی نہیں رہی پھر کیسا وقت آندا ہے اے بندہ اپنے اس رویے دی وجہ تو جہنمی بن جاندا ہے لہذا اللہ سب کچھ دے وے تے پھر بھی اللہ کولوں منگنا نہیں چھوڑنا بلکہ اللہ کولوں سوال کرتے ہی رہنا ہے صبح بھی سوال شام نو بھی سوال اللہ پاک نے سب کچھ دیتا ہے تے پھر بھی اللہ کولوں برکت دا سوال کر دے رہو اللہ پاک کولوں زوال تو بچن دا سوال کر دے رہو اللہ پاک کولوں فقیری تے تنگ دستی دی پناہ منگ دے رہو اللہ سانو فقیری تو بچا اللہ سانو تنگ دستی تو بچا کیونکہ بڑے بڑے بادشاہاں کولوں سب کچھ موجود ہوندا ہے لیکن فقیر بنانے چ دیر نہیں لگدی لوگو سارا کچھ موجود ہوندا ہے لیکن بھیک منگن لگیاں دیر نہیں لگدی لوگو جے تانوں سمجھ نہ آوے اے اج تو 1.5 مہینہ پہلے دی بات گل پلازا کراچی دے اندر کروڑاں پتی لوگ ارباں پتی لوگ دولت مند لوگ پیسے والے لوگ اگ دی ایک چنگاری اٹھی پورا پلازا سڑ کے جل کے راکھ ہو گیا لوگ او ارباں پتی تے کروڑاں پتی لوگ اج بھیک منگن تے مجبور او ارباں پتی تے کروڑاں پتی لوگ اج زکات لین تے مجبور او گھروں بے گھر ہو چکے مقروض ہو چکے اس لیے اللہ فرماندا ہے تانوں نعمتاں مل بھی جان سب کچھ موجود بھی ہوے تے پھر بھی اللہ پاک کولوں دعا والا دعا نہیں چھڈنی اللہ کا کولوں منگدیاں رہنا ہے صبح بھی منگدیاں رہنا ہے شام بھی منگدیاں رہنا ہے جڑا اے رویہ ہے نہ منگن والا اے بڑا گندا رویہ ہے قرآن کریم دے ایک اور مقام تے اللہ پاک نے اسے رویے دا ذکر فرمایا اللہ فرماندا ہے وَإِذَا مَسَّ الْإِنسَانَ الضُّرُّ جدوں کسے انسان نو کسے قسم دی کوئی تکلیف آوے کسے قسم دا کوئی نقصان پہنچے کسے قسم دا کوئی دکھ تے او دے مصیبت او دے اوتے آ جائے اللہ فرماندا ہے دانا لِجَنْبِهِ او قائدن او قائمن جدوں بندے نو اسی کوئی تکلیف دے دئیے جدوں بندے نو اسی کوئی آزمائش دے دئیے جدوں اے دے اوتے کوئی دکھ تے پریشانی آ جائے دانا سانے کولوں دعاواں کردا ہے دانا سانو پکاردا ہے دانا ساڈے اگے گڑ گڑاندا ہے دانا ساڈے اگے روندا ہے دانا ساڈے کولوں بار بار دعاواں کردا ہے لی جنبی ستا پیا ہوئے تے پھر بھی دعاواں کردا ہے او قائدن بیٹھا ہوئے تے پھر بھی دعاواں کردا ہے او قائمن کھڑا ہوئے چل پھر رہا ہوئے تے پھر بھی ساڈے کولوں دعاواں کردا ہے اللہ فرماندا ہے فلما کشفنا انہو ذرہ جدوں اے دے تکلیف نو اسی دے تو دور کر دینے ہاں جدوں اے دی پریشانی نو اسی دے تو دور کر دینے ہاں مرہ کا علم یدعونا الہ ذر انج لگ دے
ذر مسہو پھر انج دا رویہ بن جانا ہے دا جویں نے سانو سنجھاڑیا ہی نہیں جویں نے سانو کدی بلایا ہی نہیں جویں نے ساڈے کولوں کدی منگیا ہی نہیں جویں ایدے تے کدی کوئی دکھ تے تکلیف آئی نہیں سی جویں نے کدی ساڈے کولوں بھیک منگی نہیں جویں ساڈا فقیر کدی بنیا ہی نہیں جدوں اللہ فرماندا ہے دکھ آوے تے پھر ستیاں پیاں بیٹھیاں کھلوتیاں اللہ اے کر اللہ اس طرح فرما اللہ دکھ دور کر اللہ فرماندا ہے فلما کشفنا جدوں اسی دی تنگی پریشانی نو دور کر دئیے جدوں سب کچھ اللہ فرمائے مرہ اس مرہ دے لفظ تے غور مرہ مانا ہوندا ہے گزرنا مرہ مانا ہوندا ہے چلنا پھرنا اللہ فرماندا ہے پھر ساڈے سامنے گزر جاندا ہے توجہ ہی نہیں کردا ساڈے سامنے چل پھر رہا ہوندا ہے ساڈیاں اکھاں دے سامنے بندہ زمین تے تردا پھردا پیا ہوندا ہے ساڈے کول منگنا ہی چھڈ دیندا ہے کیوں انج لگدا ہے جویں انہیں کدی ساڈے کول سوال کیتا ہی نہیں سی انج لگدا ہے جویں انہیں کدی ساڈے کول منگیا ہی نہیں سی پھر اسی پکڑنے ہاں پھر دعاواں کردا ہے پھر اسی آنے ہاں ویکھ تو ادو منگیا سی تے اساں تینوں دتا سی پھر جدوں تینوں مل گیا سب کچھ پھر منگنا چھڈ دیتا ہن اسی تینوں ذرا سبق سکھاواں گے کیونکہ جدوں اسی تینوں دتا سی ادوں بھی منگدا جدوں نعمتاں مل گئیاں سن ادوں بھی سوال کردا بلکہ قرآن کریم دے ایک اور مقام تے اللہ پاک نے اسے انداز کا ذکر فرمایا اللہ فرماندا ہے وَإِذَا أَنْعَمْنَا عَلَى الْإِنسَانِ أَعْرَضَ جدوں اسی انسان تے کوئی اپنی نعمت کر دئیے اپنا فضل کر دئیے اسی انسان نو سب کچھ عطا کر دئیے اللہ فرماندا ہے أَعْرَضَ پھر ساڈے تو منہ موڑ لیندا ہے پھر انج لگدا ہے جویں سانو جاندا ہی نہیں پھر انج لگدا ہے جویں سانو سنجھاندا ہی نہیں پھر انج لگدا ہے جویں نے ساڈے کولوں منگنا ہی نہیں پھر انج لگدا ہے جویں ساڈا محتاج ہی نہیں کیونکہ نعمتاں مل گئیاں نے کیونکہ سب کچھ مل گیا ہے اللہ فرماندا ہے وَنَا بِجَانِبِهِ وَإِذَا مَسَّهُ الشَّرُّ فَذُو دُعَاءٍ عَرِيضٍ جدوں اسی نعمتاں دئیے منگن چھڈ دیندا ہے سوال کرن چھڈ دیندا ہے پھر اسی او نعمتاں دے کولوں کھو لینے ہاں پھر اسی دے کولوں دولتاں کھو لینے ہاں پھر دے کولوں سکھ تے سکون تے اطمینان تے امن اسی کھو لینے ہاں ختم کر دینے ہاں دکھ دے تے نازل کر دینے ہاں اللہ فرماندا ہے فَذُو دُعَاءٍ عَرِيضٍ پھر لمبیاں دعاواں کردا ہے کئی گھنٹے دیاں دعاواں کردا ہے پھر سفر وچ بھی دعاواں کردا ہے حضر وچ بھی دعاواں کردا ہے گھر ہوے تے دعاواں کردا ہے مسجد وچ آوے تے دعاواں کردا ہے اللہ فرماندا ہے جے ساڈے کولوں کچھ لینا چاہے جدوں اسی تینوں سب کچھ دئیے پھر بھی ساڈے کولوں منگنا نہ چھوڑیا کر پھر بھی ساڈے کولوں سوال کرنا نہ چھوڑیا کر ساریاں نعمتاں موجود ہون اولاد والی نعمت موجود ہوے دولت والی نعمت موجود ہوے پیسے والی نعمت موجود ہوے دنیا دا ہر خزانہ موجود ہوے صحت والی نعمت موجود ہوے اطمینان تے سکون موجود ہوے خوشیاں ہی خوشیاں ان لوگوں پھر بھی اللہ کولوں سوال کرنا نہیں چھوڑنا پھر بھی اللہ کولوں دعا کرنا نہیں چھوڑنا پھر بھی اپنے رب کولوں دعاواں کردے رہیا کرو پھر بھی اپنے اللہ کولوں سوال کردے رہیا کرو بلکہ اس بات نو میں ایک حدیث نال سمجھاواں تے زیادہ سمجھ آئے گی کیونکہ قرآن کریم دی تفسیر حدیث دے ذریعے کیتی جائے تے سمجھ آ جاندی ہے لوگوں آسانی طریقے نال سنو نبی پاک دا فرمان تے آپ دی حدیث اللہ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من سرہو جدے اندر دیئے خواہش ہوئے من سرہو جدے دل دیئے چاہت ہوئے من سرہو جدی جس بندے دیئے تڑپ تے فکر ہوئے کیڑی شے دی فکر ان یستجیب اللہ لہو کہ اللہ پاک اس بندے دیاں دعاواں قبول کرے کدوں نبی پاک نے فرمایا عند الشدائد والکربی جس بندے دے دل دیئے تمنا ہوئے کہ دکھ آوے تے اللہ کولوں سوال کرے اللہ فوری دا دکھ دور کر دوے جیڑا بندہ چاہندا ہوئے کہ پریشانی آوے رب کولوں منگے کہ اللہ فوری دی پریشانی نو دور کر دوے جیڑے بندے دی چاہت ہوئے کہ ایدے تے کوئی بیماری آئیے کہ اللہ کولوں منگے کہ فوری طور تے دیر بھی نہ لاوے اللہ فوری طور تے نو صحت تے شفا عطا فرما دے نبی پاک نے فرمایا فَلْيُكْثِرِ الدُّعَاءَ فَلْيُكْثِرِ الدُّعَاءَ فِي الرَّخَاءِ
جدوں اللہ بیماری نہ دے تے پھر بھی دعا کثرت نال کرے اللہ تنگی دے وقت دیاں دعاواں ادوں قبول کرے گا اللہ پریشانی تے مشکل دے وقت اس بندے دیاں دعاواں قبول کردا ہے جدوں خوشیاں دے دن ہون تے پھر کثرت دے نال دعاواں کردا ہوے جے تواڈے دل دی چاہت ہے تنگی دے وقت اللہ تواڈیاں دعاواں قبول کرے کثرت دے نال جدوں تواڈے تے آسانی ہوے سونا تے سوکھا وقت ہوے اللہ پاک کولوں کثرت نال دعاواں کریا کرو تنگی دے اندر کیتی ہوئی دعا نو اللہ پاک کدی بھی رد نہیں کرے ساڈیاں دعاواں قبول نہ ہون دی وجہ کی ہے جدوں ساڈے تے سکھ ہوندے نے اسی منگنا ہی چھڈ دیندے سوال کرنا چھڈ دے سب تو بڑی غلطی اگر سوال کردے ویاں تے فارمیلٹی طور تے کرنے او آجزی نہیں ہوندی او فکر نہیں ہوندی او تڑپ نہیں ہوندی او چاہت نہیں ہوندی او گڑگڑانا نہیں ہوندا رب دے سامنے او جھکنا نہیں ہوندا رب دے سامنے او رونا نہیں ہوندا تسی چاہندے ہو اللہ تواڈیاں دعاواں دکھاں دے وقت میں اپنی بات نہیں کر رہا سنے نبی دا فرمان سنا رہا تکلیفاں دے وقت اللہ قبول کرے فل یکفر الدعاء فی الرخاء آسانی دے وقت سکھاں دے وقت اللہ کولوں کثرت نال دعاواں کریا کرو تنگی آئے گی جو ہی دعا کرو گے اللہ فوری تواڈی دعا قبول کرے گا پریشانی آئے گی جو ہی دعا کرو گے اللہ فوری تواڈی دعا قبول کرے گا یہ پہلی غلطی ہے ساڈے پورے معاشرے دے اندر پورے معاشرے میری کوشش ہوندی ہے الحمدللہ میں روایتی گفتگو نہ کراں تواڈے سامنے قرآن حدیث دے دلائل تو میں تبدیل نہیں کر سکتا لیکن میری کوشش ہوندی ہے نواں سبق تواڈے سامنے پیش کراں ساڈے معاشرے دے اندر دعاواں قبول نہ ہون دی ایک وجہ اے وے کہ جدوں اللہ دا سب کچھ دتا ہویا ساڈے کول موجود ہوندا ہے بندے آپ ہی کہہ رہے ہوندے نے اللہ منگن دی کدی ضرورت ہی نہیں پئی اللہ پاک کولوں سوال کرن دی کوئی ضرورت ہی نہیں پئی یقین منو اللہ نے سارا کچھ بغیر منگیوں دتا ہویا جے اللہ پاک نے بغیر منگن دے تین دتا ہویا نا تو پھر ہور سوال ودا دے دعاواں ہور ودا دے دکھاں دا انتظار نہ کر پریشانیاں دا تکلیفاں دا انتظار نہ کر پھر رب کو بار بار سوال کر بار بار اپنے رب دے دروازے تے جھک اور اللہ پاک دے اگے اپنی جھولی پھیلا تے گڑ گڑا کے اللہ پاک کو سوال کر پھر جدوں دکھ تے تکلیف کدی تیرے تے آ بھی گئی نا اللہ پاک کدی بھی تیری دعا نو رد نہیں کرے گا اللہ فوری تیری دعا قبول فرما لے گا اے دکھیاں دے دکھ دے ٹال اللہ کولوں منگتے سہی منگتے سہی منگتے سہی منگتے سہی اوندا نہ کوئی سانجھی بھائی وال اوے اوندا نہ کوئی سانجھی بھائی وال اللہ کولوں منگتے سہی دکھیاں دے دکھ دے ٹال اللہ کولوں منگتے سہی چوکھٹ تے اس دی تو سارے نو جھکایا کر شرک بیماری کو نو خود نو بچایا کر اوے چوکھٹ تے اس دی تو سارے نو جھکایا کر شرک بیماری کو نو خود نو بچایا کر اوے شرک بیماری کو نو خود نو بچایا کر شرک ابلیس دا ہے جال اوے شرک ابلیس دا ہے جال اللہ کو نو منگتے سہی دکھیاں دے دکھ دے ٹال اللہ کو نو منگتے سہی کدی بادشاہاں نو فقیر کر چھوڑے ہو چاہے تے فقیرانو امیر کر چھوڑے ہو اے اختیار اللہ دے اے مرضیاں اللہ دیاں اے کدی بادشاہ تینوں سکھ مل گئے نے تے اللہ کولوں دعا نہ چھڈ بار بار منگ کیوں کدی بادشاہاں نو فقیر کر چھوڑے ہو چاہے تے فقیرانو امیر کر چھوڑے ہو اے چاہے تے فقیرانو امیر کر چھوڑے ہو کرے کونے او دے تو سوال انج کیوں کی تئی کرے کونے او دے تو سوال اللہ کو لو مانگتے سہی دکھیاں دے دکھ دے ٹال اللہ کو لو مانگتے سہی اوندا نہ کوئی سانجھی بھائی وال اللہ کو لو مانگتے سہی پتر ڈیوے یا دھیاں آپ دیندا ہے پتر ڈیوے یا ڈیوے دھیاں دیندا ہے اوے پتر ڈیوے یا ڈیوے دھیاں آپ دیندا ہے مشرک ایویں جھوٹا لارا لپا لیندا ہے اوے مشرک ایویں جھوٹا لارا لپا لیندا ہے یاری چھوڑ مشرکاں نال اللہ کولوں مانگتے سہی ایویں مشرکاں دے جی وسیلے ضرورت نے پوڑیاں لان دی ضرورت ہے سیڑھیاں دی ضرورت ہے تے فلانی شے دی ضرورت ہے فلانی شے دی ضرورت اللہ آندا نحنو اقرب من حبل الورید اوے کیوں دور نسدا پھرنا ہے سیکٹری نو مل اچھا جی ایم این او نو ملنا ہوے تے سیکٹری کول جانا پیندا ہے افسر نو ملنا ہوے تے سیکٹری کول جانا پیندا ہے رب فرماندا ہے اوے کیوں کملیاں ان دیاں پریشانیاں تے آ گیا ہے
नानु अक़रबु मिन हब्लिल वरीद, असा कोई सेक्रेटरी नहीं हो रखे, असा कोई दरवाजे बंद नहीं हो कीते, राती भी दरवाजा खुला, दिने भी दरवाजा खुला, ते अल्लाह को मंगया कर। ओ यारी छोड़ मुशरिकां नाल, अल्लाह को मंगते सही, अल्लाह को मंगते सही, हर दम हर वेले अल्लाह वाल वेख तू, मत्था है पिशानी किसे उसे अगे टेक तू, हर वाले हर वेले हर दम अल्लाह वाल वेख तू, मत्था है पिशानी बस उसे अगे टेक तू, ओए मत्था है पेशानी बस उसे अगे टेक तू, बंदे आ रवेंगा खुशहाल, ओए बंदे आ रवेंगा खुशहाल, अल्लाह को मंगते सही, दुखियां दे दुख देंदे टाल, दुखियां दे दुख देंदे टाल, अल्लाह को मंगते सही, अल्लाह को मंगते सही, ओंदा ना कोई सांझी भाईवाल, अल्लाह को मंगते सही। पहली जड़ी बात मैं तुहाडे सामने पेश कीती है, दुख होवे या सुख होवे हर वेले अल्लाह को बोलो मंगना ना सवाल, जितनियां मर्जी आसानियां होन अपने अल्लाह को मंगदे रहो, अपने रब को सवाल करदे रहो, रब दे दरवाजे तो कदी दूर ना हो। दूसरी साडे मुआशरे सब तो वड्डी गलती पता की मौजूद है, आंदे ने जी हुण काम होना ते हैगा नहीं, फलाने ने भी जवाब दिता, आखिरी अदालत जो जवाब हो गया हुण ते काम बिल्कुल ही नहीं होना, हुण हो ही नहीं सकता, लिहाजा हुण मंगण दी कोई जरूरत नहीं, हुण मंगण दी, क्योंकि हुण ते आखिरी घरों भी जवाब हो गया, आखिरी जगह तो भी जवाब हो गया, हुण काम नहीं बन सकता, हुण नहीं मिल सकता। मोहतरम सामीन कराम, ये दुनिया असबाब दी मोहताज, तुसी असबाब दे मोहताज, मैं सबब दा मोहताज, असी साडी नजर ज़ारी असबाब ते हैं, लेकिन अल्लाह असबाब दा मोहताज नहीं, बल्कि अल्लाह मुसब्बिबुल असबाब है। जदों सारे दरवाजे बंद हो जान, बंद दरवाज़ियां नूं खोलण वाला अल्लाह है, मौत दे मुंह चों लोकां नूं बचाण वाला अल्लाह है। अपने अल्लाह कोलों मंगना ना छोड़िया कर, अपने अल्लाह कोलों सवाल करना ना छोड़िया कर, अपने अल्लाह कोलों दुआवां करना ना छोड़िया कर। अल्लाह पाक ने कुरान करीम दे अंदर कई ऐसे वाक़यात बयान कीते, लोग इम्कान मौजूद नहीं सी, रस्ता नजर कोई नहीं सी आंदा, सबब मौजूद कोई नहीं सी, हल कोई भी नहीं सी निकल रहा, लेकिन जदों किसे बंदे ने अपने अल्लाह नूं आवाज़ दिती है, जदों किसे बंदे ने अपने रब नूं पुकारे है, अल्लाह पाक ने फौरी तौर ते इम्कान बनाया, अल्लाह ने फौरी तौर ते मुमकिन बनाया, अल्लाह ने फौरी तौर ते अपना फजल फरमाया, अल्लाह पाक ने फौरी तौर ते बंद दरवाजे खोल दिते, अल्लाह पाक ने रावां आसान कर दित्तियां, अल्लाह पाक ने अपनी रहमत दे दरवाजे खोल दिते। इसलिए अल्लाह फरमांदा है अम्मन युजीबुल मुज़्तर्रा इज़ा दा, ओ मेरे बंदिया कौन है जेड़ा बेबस दियां दुआवां सुन दे, कौन है जेड़ा बेबस दियां पुकारां सुन दे, कौन है जेड़ा बेबस दियां फरियादां सुन दे। फयक्शिफु सूआ, ते जदों बेबस हो के सारी दुनिया तो मैनू बुलाया जाए, अल्लाह नू बुलाया जाए, फयक्शिफु सूआ, ते फिर ओ परेशानियां भी दूर कर दे, ओ दुख भी दूर कर दे, ओ टेंशनां भी दूर कर दे। अकेला ते कल्ला अल्लाह है जेड़ा दुखियां दे दर्द सुन दे, जेड़ा दुखियां दे दुख दूर कर दे, जेड़ा बंद दरवाजे खोल दे, जेड़ा नामुमकिन नो मुमकिन बनांदा है, जेड़ा असबाब पैदा फरमांदा है। जे समझ ना आवे अल्लाह दा कुरान उठाओ, अल्लाह दे एक नबी जिन्हां दा नाम जनाबे यूनुस अलैहिस्सलातु वस्सलाम, तुसी ये वाकया ते कई बारी सुनदे हो, लेकिन अज अपना दिल ते दिमाग मेरी तरफ तवज्जो करो ते मैं तुहानू समझाना चाहना, सिर्फ सुनाना नहीं चाहता। तुसी गौर करो लोगो, बंदा अल्लाह दा है समंदर दे अंदर चलिया गया, पानी दे अंधेरे भी मौजूद ने, ते सिर्फ समंदर च नहीं बल्कि मछली दे पेट दे अंदर है। मछली नू कौन समझावे, ए अल्लाह दा नबी है। मछली नू कौन समझावे, ए अल्लाह दा नबी है। मछली नू कौन समझावे, इनू खाना नहीं है। मछली नू कौन समझावे, इनू कुछ भी नहीं आखना। मछली दे पेट दे अंदर है, अल्लाह दा नबी चला गया, बाहर आउण दा इम्कान कोई नहीं, कोई फोन ते गाल मिलान दा कोई सबब मौजूद
نہیں آوازاں بھی دے تے کوئی آوازاں سنن والا کوئی نہیں کسے نو بلاوے تے کوئی رشتہ دار ہیلپ تے امداد تے مدد کرن والا کوئی نہیں لیکن جدوں کوئی نہ ہووے ایک نو بلاؤ جدوں کوئی نہ ہووے اس نو بلاؤ امن یجیب المضطر جدوں سارے رستے بند ہو جان جدوں سارے راستے بند ہو جان جدوں سارے امکان ختم ہو جان جدوں سارے سبب ختم ہو جان جدوں سارے دروازے بند ہو جان امن یجیب المضطر پھر دل دیاں آوازاں دے نال پھر اندر دے درد دے نال پھر آجی تے انکساری دے نال اپنے اللہ کولوں سوال کریا کرو مصیبتاں دے اندر دکھاں دی فریاد سنن والا اللہ ہے اللہ فرماندا ہے ساڈے یار یونس نے پھر ساڈے کولوں دعا کیتی لا الہ اللہ کوئی بھی نہیں ہے ان اندھیروں سے نکالنے والا لا الہ اللہ کوئی بھی نہیں ہے اس مچھلی دے پیٹ وچوں مینوں بچان والا لا الہ اللہ میرا کوئی رشتہ دار نہیں میرا کوئی دوست نہیں کوئی سبب نہیں کوئی وسیلہ نہیں کوئی امکان نہیں کوئی راستہ نہیں کوئی دروازہ نہیں جس دروازے وچوں میں اس مصیبت وچوں بچ جاواں الا انتا اللہ تو تے ہے اللہ تیری رحمت دا آسرا تے ہے اللہ تیرا سہارا تے ہے اللہ جے تم بچان تے آویں تے بچا بھی سکدا ہے اللہ جے تم دکھ ٹالن تے آویں تے ٹال بھی سکدا ہے اللہ جے میں تم مینوں اس بند دروازے وچوں دروازے کھولن تے آویں تے کھول بھی سکدا ہے اللہ جے اس ناممکن نو تو ممکن بناون تے آویں تے تو بنا سکدا ہے الا انتا اللہ تیرے سوا کوئی نہیں ہے جدوں اللہ فرماندا ہے ساڈے یار نے سانو بند دروازیاں دے اندر ناممکن حالات دے اندر کوئی سبب نظر نہیں آ رہا ساڈے کولوں دعا کیتی ہے اللہ فرماندا ہے پھر اساں مچھلی دے پیٹ وچوں باہر بھی کڈیا ناممکن نو ممکن بھی بنایا اساں سبب تے اسباب بھی بنائے اللہ پاک نے اے واقعہ بیان کرن تو بعد آخر تے کیا فرمایا اوے لوگو جے ساڈا یار یونس ساڈے کولوں دعا نہ کردا سانو پکاردا نہ سانو آواز نہ دیندا لا بیسا فی بطنی الی یوم یبعثون جے یونس ساڈے کولوں دعا نہ کردا تے اس مصیبت وچوں قیامت تک واسطے چھٹکارا نہ ملدا قیامت تک واسطے مچھلی دے پیٹ دے اندر اسی رکھ دے اللہ تہانوں مینوں کی دسنا چاہندا ہے جے یونس دعا نہ کرے اللہ مصیبت تو چھٹکارا نہ دے وے تے تو دعا نہ کرے تے تینوں اللہ کیویں مصیبت تو چھٹکارا دے وے جے یونس علیہ السلام دعا نہ کرن اللہ قیامت تک واسطے اس پریشانی اچ تے ازمائش اچ رکھے جے تو دعا نہ کرے تے اللہ تینوں کیویں بغیر دعا کرن دے مصیبتاں تے پریشانیاں تے ازمائشاں دے وچوں چھٹکارے دے دے وے اللہ فرماندا ہے لا بیثا فی بطنی الی یوم یبعثون جے ساڈا یار یونس ساڈے کولوں دعا نہ کردا اسی قیامت تک واسطے اسے مچھلی دے پیٹ وچ رکھ دے اساں مصیبت وچوں چھٹکارا دتا تے دعا دی برکت دے نال اساں پریشانی تو بچایا تے دعا دی برکت دے نال جے تو بھی چاہنا ہے تیریاں مصیبتاں دور ہون تیریاں پریشانیاں دور ہون پھر اندروں جھک کے تے آجی تے انکساری نال گڑ گڑا کے تے رو کے اپنے اللہ کو سوال کریا کر اللہ میری کوشش کسے کھاتے دی نہیں میری چلاکی کسے کھاتے دی نہیں میری سمجھداری کسے کھاتے دی نہیں اللہ میری قوت طاقت کسے کھاتے دی نہیں اللہ انتا تیری رحمت دا سہارا تیرے فضل دا سہارا تیری برکت دا سہارا تیری قوت دا سہارا اللہ میں تیری طاقت دا محتاج ہوں میرے حال تے رحم فرما اللہ فرما دے جدوں سبب ختم ہو جان جدوں امکان ختم ہو جان ساڈے کولوں دعا کرن والا بندہ کدی شرمندہ تے شرمسار نہیں ہویا جڑا بندہ ساڈے کولوں دعا کرے اسی اپنی رحمت دے نال ناممکن نو ممکن بنا دے ناممکن نو ممکن اے تینوں کنے دس دتے یہ کام نہیں ہونا آپ ہی سوچ لے انج نہیں بننی گل آپ ہی سوچ لے تینوں کیسا کہ اے نہیں ہونا رب آندا ہونا ہے لیکن کیڑی شے نال دعا نال جے یونس بھی دعا نہ کردا نہیں سی ہونا کم یونس دا ہویا تے دعا نال کر تو بھی دعا میری ماما بہنا تشریف فرما تو کہنے آکھیا وے تواڈے مسئلے حل نہیں ہونے کس تانوں سمجھا دیتا ہے تواڈیاں ٹینشناں دور نہیں ہونیاں
ਕਿੰਨੇ ਪਤਾ ਨਹੀਂ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਰਾਹ ਲਾ ਦਿੱਤਾ ਵੀ ਤੁਹਾਡੇ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਦੂਰ ਨਹੀਂ ਹੋਣੀਆਂ ਨੇ ਹੋਣੀਆਂ ਕਦੋਂ ਜਦੋਂ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਦਿਲੋਂ ਮੰਗੋਗੇ अल्लाह ते असबाब दा मोहताज नहीं ना अल्लाह ते सबब दा मोहताज नहीं वक्त नहीं फिर एक और नबी दा वाकया सुनो अल्लाह दे पाक नबी जनाबे सैयदना हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम अपनी कौम दे लोकां नूं नाल लेके फिरौन दियां तकलीफां तो बचाण वास्ते सफर ते रवाना होए ते लोगो अल्लाह दे पाक नबी जनाबे मूसा अलैहिस्सलातु वस्सलाम अपनी कौम दे लोगां नूं नाल लेके जा रहे ने लोगो अपने कौम दे मूसा अलैहिस्सलातु कहन लगी जनाबे मूसा दे सहाबी कहन लगे जनाबे मूसा अलैहिस्सलातु वस्सलाम दे साथी कहन लगे की कहन लगे कहन फकाल असहाबु मूसा जनाबे मूसा अलैहिस्सलातु वस्सलाम दे जितने भी साथी सन कहन लगे ए प्यारे मूसा इन्ना ला मुदरकून हो सकदे अपने इलाके चोंदे ते शायद बच वेंदे अपने इलाके चोंदे ते शायद किते छुप जांदे लेकिन हुण किते लुकण दी जगह भी नहीं किते छुपण दी जगह भी नहीं सामने दरिया दियां मौजां पिछों फिरौन दियां फौजां इन्ना लमुदरकून मूसा कोई सबब नहीं रह गया बचण दा कोई इलाका नहीं रह गया छुपण दा इन्ना लमुदरकून असी गिरफ्तार हो जावांगे असी पकड़े जावांगे हुण साडा कख भी नहीं रहना सुनो जनाबे मूसा दा जवाब फरमान लगे कल्ला ओ मेरी कौम दे लोगो हरगिज नहीं कभी नहीं इंज हो ही नहीं सकदा असी पकड़े जाइए इंज हो ही नहीं सकदा सानू गिरफ्तार कर लैन इंज हो ही नहीं सकदा असी अजमाइश दे अंदर आ जाइए मूसा नू कहन लगे कोई कश्ती नजर आउंदी हो कहन लगे नहीं नहीं की वेखे ही फिर ना कश्ती नजर आउंदी है ना कश्ती नजर आउंदी है ते पिछों फिरौन दियां फौजां ने भला किवें बचांगे भला किस तरह महफूज रवांगे भला कौन बचाएगा जनाबे मूसा दा जवाब सुनो अपने दिलो दिमाग दियां तख्तियां ते नोट करो क्या फरमान लगे इन्ना माई या रब्बी इन्ना माई या रब्बी रास्ता कोई नहीं सबब कोई नहीं इम्कान कोई नहीं मेरा अल्लाह ते है मेरा रब ते है मेरा परवरदिगार ते है इसलिए मैं तुहानू गुजारिश कर रहा हूं जे कोई रास्ता तुहाडे कोल नहीं अल्लाह ते मौजूद है ना जे बंद दरवाजे हो गए ने ते रब ते मौजूद है ना जे हस्पतालों वालियां ने जवाब दे दिता ते अल्लाह ते मौजूद है ना जे सारे रिश्तेदार छड़ गए ने ते कोई मसला नहीं अल्लाह ते है ना इन्ना माई या रब्बी कहने लगे मेरा अल्लाह ते है ना मेरा रब ते है ना सयाहदीन बंद रस्तियां नू खोलण वाला मेरा अल्लाह है रस्ते वखाण वाला मेरा अल्लाह है रस्तियां ते चलाण वाला अल्लाह है रस्तियां तो पार लगाण वाला अल्लाह है अल्लाह फरमांदा जदों साडे यार ने इस दुख ते तकलीफ दी घड़ी दे अंदर कोई सबब ते कोई इम्कान नहीं सी सानू याद कीता अल्लाह फरमांदा है फ़अौहैना इला मूसा असां अपने यार ते फौरी वही कीती असां क्या साडे यार मूसा अनिज़रिब बि असा कल बार तुहाडे हाथ दे अंदर जेड़ा आसा है मारो इनू दरिया दे अंदर मारो इनू दरिया दे अंदर क्या कश्तियां बन जाणगियां नहीं नहीं लोगो मारो इनू दरिया दे अंदर जितने तुहाडे कबीले ने उतने रस्ते असी चलते हुए दरिया नू रोक के बनावांगे अकल तस्लीम नहीं करदी ज़हन तस्लीम नहीं करदा दिमाग च गल नहीं आउंदी साइंस नू समझ नहीं आउंदी ये गल अल्लाह फरमांदा है मुमकिन नहीं सी इस तरह लेकिन नामुमकिन नू असां मुमकिन बनाया फिर मैं अल्लाह दा कुरान पढ़िया लोगो मैनू मजीद सुकून मिलिया तुसी पढ़ो कदी अल्लाह दा कुरान और मैं ते कहना उन्हां लोगो खताबत ओही है जिहड़ी अल्लाह दे
قرآن وچوں کیتی جائے یا سونے نبی دے فرمان وچوں کیتی جائے جمعہ ہوئی ہے جدے وچ رب دا قرآن سنایا جائے یا سونے نبی دا فرمان سنایا جائے سنو لوگو اللہ فرماندا ہے موسیٰ علیہ السلام نے جدوں لاٹھی ماری ہے اساں رستے بنائے جڑے رستے اساں بنائے نے جو کہ پانی چل رہا سی چلدا ہویا دریا سی اور رستے تے چکڑ بھی تے ہو سکدی سی رستے تے جتیاں بھی تے خراب ہو سکدیاں سن کپڑے بھی تے خراب ہو سکدے سن پڑھو اللہ دا قرآن اللہ فرماندا ہے خشک راستے بنائے سیدھے راستے بنائے کوئی ٹویا نہیں کوئی ٹبا نہیں کوئی پانی نہیں کوئی چکڑ نہیں صاف تے ستھرا تے خشک راستہ اساں اپنے یار نو اسے ٹائم عطا فرمایا اللہ فرماندا ہے پہاڑ نظر اوندے سن ساڈے یار دوڑدے ہوئے اس جگہ تو گزر گئے تے دنیا والیاں نو پیغام دے دیتا جدوں سارے راستے بند ہو جان جدوں ناممکن حالات آ جان جدوں سبب تے اسباب ختم ہو جان اللہ نو آواز دیا کر امن یجیب المضطر اذا دعاہ جدوں بھی کی مضطر تے کوئی بے بس تے کوئی بے سہارا تے بے آسرا بندہ دل دیاں صداواں دے نال عاجزی تے انکساری نال ساڈے کولوں دعا کرے اسی اونوں کدی بھی خالی واپس نہیں موڑے امکان موجود نہیں سبب موجود نہیں کسے قسم دا کوئی سمجھ نہیں آ رہی کن رستہ کھلے گا میں قرآن چو دو واقعے تواڈے سامنے پیش کیتے جناب زکریا دا واقعہ پیش کر سکنا خود کہہ رہے سن اللہ وہن العظمو اللہ میری ہڈیاں کمزور ہو گئیاں وشتعل الراس شیبا اللہ سنیا ویکھ میرے سر دے وال چٹے ہو گئے میری بیوی بانج ہو چکی ربا مینوں انج لگدا ہے کوئی بھی امکان نہیں لیکن ایک چیز ہے ولم اکو بدعائی کا ربی شقیہ اللہ سنیا ہڈیاں میریاں کمزور نے تیری طاقت تے کمزور نہیں اللہ میری بیوی بانج ہے تیری رحمت تے مک نہیں گئی ولم اکو بدعائی کا ربی شقیہ ربا میں خود کہہ رہا ہوں اس بزرگی اچ کدی کسی نے اولاد نہیں ہوئی چٹے وال ہو گئے ہڈیاں کمزور ہو گئیاں بیوی بانج ہو چکی اللہ اولاد نہیں ہوندی لیکن دعاواں دیاں برکتاں میں دیکھنا چاہنا آج میری دعا دا کوئی طاقت وکھا جڑی میں دعا کیتی ہے اللہ فرماندا ہے دعا کرن دی دیر سی اساں اپنے یار نو پتر بھی دیتا تے اس بیٹے دا نام بھی اساں آپ رکھیا قرآن ہے قرآن لیکن میں ایک واقعہ تانوں حدیث وچوں ہی سناواں اللہ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ سارے پڑھو درود پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی جناب سیدنا حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ حضرت سیدنا ابو بکر صدیق دے داماد حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ ایک جنگ دے موقع تے اپنے پیارے بیٹے عبداللہ بن زبیر نو بلایا تے بلا کے کہنے لگے آ میرے پیارے بیٹے صحیح بخاری دے اندر حدیث موجود ہے لوگو حوالے دا میں ذمہ دار حضرت عبداللہ بن زبیر نو جناب زبیر کہنے لگے آ میرے پیارے بیٹے میں نو آج لگ دے میں اس جنگ دے اندر شہید ہو جاواں گا میں نو آج لگ دے جی میں اس دنیا چ میرا آخری دن ہے میں نو آج انج لگ دے جی میں اپنے رب دیاں ملاقاتاں نو پسند کر رہے ہوں میں نو آج انج لگ دے جی میں آج اس دنیا نو چھوڑ کے آخرت دے سفر تے روانہ ہو جانا ہے لیکن میرا پیارا بیٹا میں تینوں ایک وصیت کرنا چاہوں جی بابا جان حکم فرماؤ کیا کہنا چاہتے ہو جناب زبیر فرمان لگے او میرے بیٹے عبداللہ میرے تے قرضہ بہت زیادہ ہے میں قرضہ کافی سارے لوگاں دا دینا ہے میرے تو بعد میری وفات تو بعد میری شہادت تو بعد میرے قرضے دا وارث تو بنی میرے قرضے دا وارث تو بنی ایتھے رک کے میں بات پیش کرانگا لوگو اولاداں جائیداد دیاں وارث تے بندیاں نے اولاداں پیسے دیاں وارث تے بندیاں نے اولاداں دولت دیاں وارث تے بندیاں نے اولاداں زمیناں دیاں وارث تے بندیاں نے اولاداں مکان دیاں وارث تے بندیاں نے اولاداں گڈیاں دیاں وارث تے بندیاں نے اولاداں جانوراں دیاں وارث تے بندیاں نے اولاداں وراثت دیاں وارث تے بندیاں نے اولاداں کاروبار دیاں وارث تے بندیاں نے اولاداں باپ دے نام تے سیاست دیاں وارث تے بندیاں نے لیکن گھٹی اولاداں نے جڑیاں ماں باپ دے قرضیاں دیاں وی وارث بن جان اپنے ماں باپ دے قرضے اتاریا کرو لوگو اپنے ماں باپ دے دکھاں جنہاں دا سہارا تے آسرا بنیا کرو لوگو ماں دے مرن تو بعد ابے دے مرن تو بعد اے نہ کیا کرو او پئی قبر جا کے او دی قبر پٹ کے لے لے اسی کوئی نہیں ہون دینا قرضہ اے باپ اپنے قرضے
اے باپ قرضے اپنی عیاشی واسطے استعمال نہیں کردے اے باپ قرضہ لیندے تے اولاد دے مکان بنان واسطے لیندے اے باپ قرضہ لیندے تے دھیاں دیاں شادیاں کرن واسطے لیندے اے باپ قرضہ اٹھاندے تے بیٹے دی شادی کرن واسطے اٹھاندے اے باپ قرضہ اٹھاندے تے اپنے پتراں دی تعلیم تے اپنی اولاد دی تعلیم واسطے اٹھاندے اے باپ قرضے اٹھاندے تے اپنی اولاد دیاں عیاشیاں واسطے اٹھاندے اے بزرگ باپ کسے دے کولوں جا کے منگدے تے کسے کولوں جا کے قرضے دا مطالبہ کردے تے اپنی اولاد دیاں خوشیاں واسطے کردے لہذا اپنے ماں باپ دے قرضیاں دے بھی وارث بنیا کرو اے جڑیاں اج سہولتاں تواڈے کول موجود نے اے جڑی دنیا دے خزانے تواڈے کول موجود نے اے باپ دھوپ تے سڑدا رہیا تے ماں چولہے تے سڑدی رہی ہے تے تاں اللہ نے تانوں فضل عطا فرمائے نے تاں تانوں اللہ پاک نے شاناں تے بلندیاں عطا فرمائیاں نے میں اپنا درد دل تواڈے سامنے پیش کراں گا حالانکہ میں شاعر نہیں لیکن اللہ پاک نے دل دا درد میرے کولوں شعری دی صورت دے اندر بیان کروایا اے جملے اللہ دی توفیق دے نال میں خود لکھے لوگوں میں تواڈے سامنے بیان کراں باپ کنوں کہندے نے ماں کنوں کہندے نے ماں باپ دے اولاد دے احسانات کتنے ہوندے نے اولاد دے اوتے ماں باپ دیاں مہربانیاں کتنیاں ہوندیاں نے دنیا تے ملے آجو تینوں پروٹوکول اس کامیابی وچ ماپیاں دا رول کلیاں بہ کے سوچیا کر دنیا تے ملے آجو تینوں پروٹوکول اس کامیابی وچ ماپیاں دا رول گھر بھی آباد تے زندگی بھی شاد گھر بھی آباد تے زندگی بھی شاد اوے رب دے علاوہ نہیں تو کسے دا محتاج اوے رب دے علاوہ نہیں تو کسے دا محتاج ایڈا سونا ملے آجو ایڈا سونا ملے آجو تینوں اے ماحول اس کامیابی وچ ماپیاں دا رول گڈیاں تے پہنا ہے ایسیاں چ رہنا ہے کم سارے اپنے تو نوکراں نوں کہنا ہے اوے گڈیاں تے پہنا ہے ایسیاں چ رہنا ہے کم سارے اپنے تو نوکراں نوں کہنا ہے کم سارے اپنے تو نوکراں نوں کہنا ہے اللہ نے دتا جو اللہ نے دتا جو تینوں کنٹرول اس کامیابی وچ ماپیاں دا رول دنیا تے ملے آجو تینوں پروٹوکول اس کامیابی وچ ماپیاں دا رول اور ماپیاں نوں کسے بھی شے نال تولی نہ ماپیاں نوں کسے بھی شے نال تولی نہ انہاں کے کدی بھی اوکھا ہو کے بولی نہ انہاں کے کدی بھی توڑے بولی نہ جے اے ٹور گئے نہیں ملنے میٹھے میٹھے بولے جے اے ٹور گئے نہیں ملنے میٹھے میٹھے بولے اس کامیابی وچ تیری کامیابی وچ میری کامیابی وچ ساڈی کامیابی وچ ماپیاں دا رول دنیا تے ملے آجو تینوں پروٹوکول اس کامیابی وچ ماپیاں دا رول اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی جناب زبیر کہنے لگا او میرے پیارے بیٹے عبداللہ میری وفات تو بعد میری شہادت تو بعد میرے قرضے دا وارث بنی لیکن جڑا جملہ میں تنوں سمجھانا چاہنا لوگو لمبی حدیث ہے لیکن اختصار نال میں تواڈے سامنے پیش کراں کہنے لگے بابا جان ٹھیک ہے تواڈے قرضے دا میں وارث بناں گا تے باپ دکھی ہو گیا میرے کول جائیداد تے تھوڑی ہے میرا قرضہ تے زیادہ ہے میرا پتر قرضے اتارے گا کیویں میرا بیٹا قرضے اتارے گا کیویں تے پوچھن لگے بیٹا قرضے کیویں ادا کرے گا قرضے کیویں دے گا
جائیداد تے تھوڑی ہے. بیٹا کہنے لگا بابا جان محنت مزدوریاں کرانگا, کوشش کرانگا, اللہ رحمت فرمائے گا, قرضے اتر جان گے. کہنے لگے بیٹا میں تنوں قرضے اتارن دا ایک نسخہ دساں. جی بابا جان دسو. فرمان لگے میرے بیٹے جدوں تیرے کول قرضہ لین واسطے لوگ آن میرے مولا نو یاد کریں. مولا نو عربی وچ دوست نو بھی کہندے نے, مولا عربی وچ آقا نو بھی کہندے نے, مولا عربی وچ مالک نو بھی کہندے نے. فرماندے نے عبداللہ بن زبیر میں سمجھیا نہیں اے کیڑے مولا دی بات کر رہے نے, میں سمجھیا کسے دوست دی گل کر رہے نے. میں پوچھا بابا جان کیڑے مولا نو یاد کراں؟ جواب دین لگے او میرے پیارے بیٹے عبداللہ میرے مولا میرے مالک نو یاد کری, میرے مولا میرے اللہ نو یاد کری, رب کولوں دعا کری. قرضے دین لگیاں دعا دی برکت دے نال اللہ قرضے اتار دے گا. سنو لوگوں میں خلاصہ تواڈے سامنے پیش کراں. حضرت زبیر اسے دن شہید ہو گئے. انہاں دی شہادت تو بعد جناب عبداللہ بن زبیر نے جدوں گنتی کیتی پورے مال دی 1 لاکھ درہم مال بندا سی, 1 لاکھ درہم دی جائیداد ٹوٹل بندی سی. جدوں قرضے دا تخمینہ لگایا 22 لاکھ درہم قرضہ بندا ہے. جناب عبداللہ بن زبیر پریشان ہوئے, لیکن پھر باپ دی وصیت یاد آ گئی میرے مولا نو یاد کریں. جناب عبداللہ بن زبیر فرماندے نے جدوں بھی کوئی قرضہ لین واسطے آندا, جدوں بھی کوئی قرضہ لین واسطے آندا تے آ کے کہندا میں تیرے باپ کولوں قرضہ لینا سی, میں سب تو پہلے ایک دعا کردا یا مولا زبیر اقضی عنہ دینہ, یا مولا زبیر اقضی عنہ دینہ. او زبیر دیا مولا, او زبیر دیا مالکا اپنے یار زبیر دے قرضے اتار, اپنے یار زبیر دے قرضیاں وچ مدد فرما. یا مولا زبیر, او زبیر دیا مولا اپنے زبیر دے قرضیاں دے اندر آسانیاں فرما. جناب عبداللہ بن زبیر فرماندے نے صحیح بخاری تواڈے سامنے تلاوت کر رہے ہیں, کوئی قصہ تے کہانی نہیں لوگو. جناب عبداللہ بن زبیر فرماندے نے اللہ پاک نے اس دعا دی برکت دے نال ساڈے مال وچ اتنی برکت فرمائی, اتنی برکت فرمائی, سارے قرضے بھی اتر گئے. کئی لوگ میرے کول آئے, انہاں آکھیا زبیر تو ساڈا بھتیجا ہے, عبداللہ تو ساڈا بھتیجا ہے, زبیر ساڈا بھیرا سی, جے تیرے کولوں توفیق نہیں تے اسی قرضے معاف کرن واسطے تیار ہاں. زبیر فرماندے نے لوگو, عبداللہ بن زبیر فرماندے نے لوگو گواہ ہو جاؤ میں اپنے باپ دا 1 روپیہ بھی قرضہ کسے کول معاف نہیں کروایا. میں سارے انہوں قرضے دیتے, صرف قرضے ہی نہیں دیتے بلکہ پورے 4 سال بیت اللہ دے اندر حج کرن واسطے میں جاندا رہا ہوں. سپیشل اسے خاطر میں حج دے موقع تے جاواں گا, کوئی یمن تو آیا ہوئے گا, کوئی شام تو آیا ہوئے گا, کوئی کسے علاقے تو آیا ہوئے گا, میں جا کے بیت اللہ دے حج دے موقع تے جتھے ویندا سن لوگ جمع سن کھڑا ہو کے کہندا سن لوگو میں زبیر بن عوام دا بیٹا عبداللہ ہاں, میں اپنے باپ دے قرضے دا وارث ہاں. جے میرے باپ کولوں کسے نے قرضہ لینا ہوئے میں اپنے باپ دے قرضے اتارن واسطے حاضر ہاں, میں اپنے باپ دے قرضے اتارن واسطے موجود ہاں. اندے نے 4 سال میں پورے اعلان کردا رہا, جتنے قرضے سن سارے قرضے اتار کے 9 میریاں بہناں سن تے 9 میرے بھیرا سن, انہاں دے اندر جائیداد تقسیم کیتی تے 4 میریاں ماواں سن, انہاں ماواں دے اندر جدوں جائیداد تقسیم کیتی ایک ماں نو میرے باپ دی جائیداد دے وچوں 12 لاکھ درہم ایک ماں نو, 12 لاکھ درہم دوسری میری ماں نو, 12 لاکھ درہم میری تیسری والدہ نو, 12 لاکھ درہم میری چوتھی ماں نو, انہاں نو 12 لاکھ درہم آئے تے سارے قرضے اتار کے ساری جائیداد دا جدوں میں حساب لایا تے 5 کروڑ تو زیادہ اللہ پاک نے جائیداد دے اندر برکت عطا فرما دیتی. کیڑی شے دی برکت نال تین نظر آوے نا تے تیری تنخواہ نال تیرے گھر دا گزارا نہیں چلدا, رب کول منگ دعا. تین نظر آوے کہ تیری کھیتی باڑی نال تیرے گھر دا گزارا نہیں چلدا, کر اللہ کول سوال, منگیا کر اللہ کول. ایک رب کولوں منگ ہوئے تے کولوں کادی سنگ, ایک رب کولوں منگ ہوئے تے کولوں کادی سنگ, ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا. ایک رب کولوں منگ ہوئے تے کولوں کادی سنگ, ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا. تیری بن جانی گل, تیری بن جانی گل,
تینوں لگ جانے رنگ دعاواں نال رنگ لگنے تیری بن جانی گل او تینوں لگ جانے رنگ تیری بن جانی گل او تینوں لگ جانے رنگ ایک واری او دے دارے اُتے آ بندیا او ایک واری او دے دارے اُتے آ بندیا ایک رب کولوں منگ او دے کولوں کادی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا انگلاں دے پورے کیویں رب نے جوڑے پرنٹ الگ نے ڈیزائن الگ نے اوے انگلاں دے پورے کیویں رب نے جوڑے پرنٹ الگ نے ڈیزائن الگ نے پانی دے قطرے تو انسان بنایا پانی دے قطرے تو انسان بنایا نقش الگ نے تے نین الگ نے نقش الگ نے تے نین الگ نے چھڈ شرک دی جری او ساری او دی کاراگری چھڈ شرک دی جری او ساری او دی کاراگری او دے جے کاریگر کوئی وکھا بندیا اوے او دے جے کاریگر کوئی وکھا بندیا ایک رب کولوں منگ اوے او دے کولوں کادی سنگ ایک رب کولوں منگ اوے او دے کولوں کادی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا خوشیاں الگ نے تے غمیاں الگ نے خوبیاں الگ نے تے کمیاں الگ نے اوے خوشیاں الگ نے تے غمیاں الگ نے خوبیاں الگ نے تے کمیاں الگ نے دکھ بھی الگ نے تے سکھ بھی الگ نے اوے دکھ بھی الگ نے تے سکھ بھی الگ نے ہاسے الگ نے تے وین الگ نے ہاسے الگ نے تے رون الگ نے جنوں چاہے دکھ دے او جنوں چاہے سکھ دے جنوں چاہے دکھ دے جنوں چاہے سکھ دے جنوں چاہے دکھ دے او جنوں چاہے سکھ دے اوہ دیندا جے بیماراں نو شفا بندیا اوے اوہ دیندا جے بیماراں نو شفا بندیا ایک رب کولوں منگ اوے او دے کولوں کادی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا پتھراں چ کیڑے رزقیوں دا کھاندے اوے پتھراں چ کیڑے رزقیوں دا کھاندے اے بلبل چکوراں گیتیوں دے گاندے اے بلبل چکوراں اوے گیتیوں دے گاندے ہواواں فضاواں جی اڈدے پرندے اے جنگلاں چ پلدے ہزاراں درندے ہواواں فضاواں جی اڈدے پرندے اے جنگلاں دے اندر ہزاراں درندے اے جنگلاں دے وچ پلدے درندے اکو داتا سونا اللہ پالے سب نو کلا اکو داتا سونا اللہ پالے سب نو کلا اوہ کلا ساڈا مشکل کشا بندیا ایک رب کولوں منگ او دے کولوں کادی سنگ ایک رب ترزے منگن تو پہلے دعاواں کر ایک رب کولوں منگ اوے او دے کولوں کادی سنگ ایویں غیراں اگے سر نہ جھکا بندیا تیری بن جانی گل تیری بن جانی گل تینوں لگ جانے رنگ ایک واری او دے دارے اُتے آ بندیا ایک واری او دے دارے اُتے آ بندیا خوشیاں ہون تے پھر بھی سوال کدے کول کرنا ہے تے سبب تے امکان نہ ہون تے پھر بھی سوال کدے کول کرنا ہے اللہ مسبب الاسباب ہے اللہ دعاواں کرن دی بھی توفیق عطا فرمائے تے اللہ کول دعا ہے اللہ ساڈیاں دعاواں قبول فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب